کالیاں زلفاں والیا کیا اچیاں شاناں پائیاں نے کالیاں زلفاں والیا کیا اچیاں شاناں پائیاں نے فلکاں تے جاون والیا فلکاں تے جاون والیا کیا شاناں اچیاں پائیاں نے کالیاں زلفاں والیا کیا شاناں اچیاں پائیاں نے رب نے ہے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا رب نے ہے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا جبریل دربان بنایا جبریل دربان بنایا نبیاں دا امام بنایا نبیاں دا امام بنایا فلکاں تو آون والیا کیا شاناں اچیاں پائیاں نے فلکاں تے جاون والیا کیا شاناں اچیاں پائیاں نے دشمن نے گھیرا پایا ہے اللہ نے پھر بچایا ہے دشمن نے گھیرا پایا ہے اللہ نے پھر بچایا ہے دشمن نے گھیرا پایا ہے اللہ نے پھر بچایا ہے مٹی دا بک اٹھایا ہے مٹی دا بک اٹھایا ہے دشمن دے سر وچ پایا ہے یاسین تلاوت والیا یاسین تلاوت والیا کیا شاناں اچیاں پائیاں نے فلکاں تے جاون والیا کیا شاناں اچیاں پائیاں نے خندق دا موقع آیا ہے خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے جابر نے کھانا پکایا ہے جابر نے کھانا پکایا ہے سونے نے لعاب پایا ہے 1400 صحابہ نور جان والیا صحابہ نو رجاون والیا کیا شاناں اچیاں پائیاں نے کالیاں زلفاں والیا کالیاں زلفاں والیا کیا شاناں اچیاں پائیاں نے صفتاں پیا کردہ آپ خدا صفتاں میرے نبی دیاں صفتاں پیا کردہ آپ خدا چہرہ وجہی کا فی السما صفتاں پیا کردہ آپ خدا چہرہ وجہی کا فی السما سینہ بولے عالم نشرا سینہ بولے عالم نشرا ہتھانو آکھے مارما ہتھانو آکھے مارما ماں زاغ دنینا والیا ماں زاغ دنینا والیا کیا شاناں اچیاں پائیاں نے فلکاں تے جاون والیا کیا شاناں اچیاں پائیاں نے کالیاں زلفاں والیا کیا اچیاں شاناں پائیاں نے اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم کما تحب وترضا تمام قسم دی حمد و ثنا کبریائی بڑائی تنہائی یکتائی شہنشاہی بادشاہی اللہ احکم الحاکمین دی ذات بابرکات دی ہے آقا دو جہاں سرور کون و مقام
سید الاولین والآخرین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے بڑیا درود اللہ تعالیٰ پیغمبر دی روح مبارک تک، پیغمبر دے جزدہ اطہر تک پہنچائے۔ صاحبو، ساتھیو، عزیز قابل قدر نوجوان بھائیو اور میرے بڑے ہی پیارے، میری مجلس دی شان رونق میرے بزرگو، اس وقت جو آیت کریمہ تسا احباب دے گوش گزار کیتی ہیں، ان آیات کریمہ دے اندر اللہ نے اپنے پیغمبر دے یارانو تسلی حوصلہ دیتا ہے، اور اے حوصلہ مسجد وچ بیٹھیانو نہیں دیتا، مدینے وچ بیٹھیانو نہیں دیتا، بلکہ رب کریم نے اے حوصلہ اپنے پیغمبر دے یارانو مقتل اور میدانہ دے اندر دیتا ہے، جہاد دے اندر اے حوصلہ دیتا ہے، کیونکہ الحمدللہ اللہ دی توفیق نال زندگی نے وفا کی تھی، رب نے اپنی رحمت دا سایہ کیتا ہے کہ رمضان المبارک دا تیسرا جمعہ اللہ تعالیٰ ساڑا مل جل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و مقبول فرمائے۔ بڑا عظیم الشان اے دن ہے، خطبہ ہے، گفتگو ہے، اے او دینے کہ جن دے اندر اللہ تعالیٰ نے کہ اپنے پیغمبر نو کافران دے اوپر فتح عطا فرمائی۔ اے او رمضان المبارک دا مہینہ، حضرات زی وقار ہر عبادت ہی کوئی نہ کوئی قیمت لین دی، او وجود دی ہوئے، او دماغ دی ہوئے، او تیرے آرام دی ہوئے، او تیری دولت دی ہوئے، ہر عبادت ہی کوئی نہ کوئی حساب لین دی، لیکن ٹوٹل عبادت دے اندروں سب تو مشکل ترین جیڑی عبادت وہ اللہ دی راہ دے اندر جہاد کرنا ہے، اور میرے نبی علیہ السلام نے رمضان المبارک دے اندر پھر غیر رمضان دے اندر کئی مواقع تے رب کریم دے پیغمبر نے جہاد کی تھا اور اسلام دی سربلندی واسطے لڑے۔ پھر صحابہ کرام نے بھی محبوب پیغمبر علیہ السلام دا بڑیاں جنگاں دے اندر روزے رکھ کے بھی ساتھ دیتا ہے، اور روزیاں تو بعد غیر رمضان دے اندر بھی پیغمبر دا ساتھ دیتا ہے۔ اور حضرات زی وقار اے رمضان المبارک او مہینہ ان دے اندر سریہ سیف البحر اور غزوہ بدر، فتح مکہ اور صفیہ مینہ اور فتح اندلس، جنگ ذوالعقہ اور فتح سکندریہ ساریاں اس مہینے دے اندر ہوئی ہیں۔ اور حضرات زی وقار محمد بن قاسم اپنیاں فوجاں نو لے کے چلے رمضان المبارک دے اندر، اور جس ملک دے اندر جس دھرتی تے بیٹھے ہو اے ملک اور اے دھرتی بھی 27 رمضان المبارک نو اللہ پاک نے فتح کرائی سی اور عطا فرمائی سی۔ وہ بکری بات ہے کہ آج دے لوگ نا خلف اور نا اہل لوگ آگے کہ جنہاں نے قدر جانن پہچانن دی بجائے ان دی نا قدری کیتی اور توہین کیتی ہے، اور جس دھرتی دے اتے لوگ توہین کر دینے او دھرتی او زمین اونا لوگاں دے واسطے عذاب بن جان دیئے۔ حضرات زی وقار آئیے ذرا توجہ فرمانا، اے غزوہ بدر دا سبب پہلا سنیے۔ پیغمبر علیہ السلام مدینے دے اندر موجود نے، آپ نو پتا چلیا کہ کفار مکہ دا ایک لشکر ایک قافلہ بہت بڑا ساز و سامان دے نال لدیا ہے اور وہ اپنی منزل دی طرف رواں دوا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے طلحہ بن عبید اللہ اور سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہمانو ان دی مخبری دے واسطے بھیجیا، ان دے تعاقب دے واسطے بھیجیا، پتہ کرو کتھے پہنچیا، کدو پہنچن والا ہے، کس مقام تے ٹھہراؤ کرے گا تاکہ مسلمان چپٹ پین اور اینو لٹ لین اور مال غنیمت انہاں دے ہتھ دے اندر آئے۔ صدقے جاواں قربان جاواں
اور پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے بھی حکم دے دیتا ہے کہ ہن پیار دی زبان نال انہاں نو سمجھ نہیں آئے گی، ہن ہتھیار کس لو، تیاریاں کر لو، انہاں نو پیار دی زبان سمجھ آن والی نہیں۔ کتے سمیہ نو دو ٹکڑے کیتا ہے، کتے زنیرہ دیاں اکھاں چ گرم سلائیاں پھیریاں، کتے یاسر بن حضرت عمار رضی اللہ تعالیٰ عنہ، کتے یاسر رضی اللہ تعالیٰ عنہ، کتے حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ، حضرات ذی وقار بڑے ظلم تے زیادتیاں پیار نال بھی سمجھایا، قاصد بھی بھیجے، محبت دے پیغام بھی دیتے، لیکن انہاں نو سمجھ نہ آئی۔ ہن اللہ نے حکم دے دیتا ہے کہ تیاریاں کس لو کہ انہاں نو پیار دی زبان سمجھ آن والی نہیں۔ حضرات ذی وقار اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جنگی جناب لشکر تیار کیتا اور جنگ نو کچھ تیاریاں دس دیتیاں کہ ایسے اس طریقے نال تیاریاں کر لو۔ صحابہ کرام تیاریاں دے اندر مگن نے، اور نبی پاک علیہ السلام دے کول ایک پروانہ آیا، آقی عرض کردہ صحیح البخاری دی روایت، آقا جی ایک بندہ ہووے جیڑا مال و دولت دی حرص واسطے جہاد کردہ، اللہ دے پیغمبر علیہ السلام جی ایک بندہ ہووے جیڑا آپ دی بلے بلے واسطے جہاد کردہ، بڑا بہادر تے بڑا جرت مند سی۔ اللہ دے پیغمبر جی ایک بندہ ہووے جیڑا کلمۃ اللہ دے واسطے جنگ کردہ، اللہ دے دین نو، اللہ دے دین دی سر بلندی واسطے اپنی جان نو داؤ تے لگاندا ہے۔ محبوب جی دسو تے صحیح کیڑا بندہ انہاں دے وچوں چنگا ہے، کیڑا کامیاب ہے؟ آپ نے فرمایا شہرت والا بھی بیکار گیا، دولت والا بھی بیکار گیا، اپنا نام کمان والا بھی بیکار گیا، ہاں انہوں اللہ نے عظمت دینی ہے، انہوں رب کریم نے شان دینی ہے، انہوں رب کریم نے مقام دینا ہے جیڑا بندہ اللہ دے دین واسطے لڑیا۔ من قاتل لتکون کلمۃ اللہ ہی العلیٰ فہو سبیل اللہ، جیڑا اللہ دے دین دی سر بلندی واسطے، اللہ دے کلمہ حق نو بلند کرن واسطے لڑے گا، رب کریم دے کلمے نو بلند کرن واسطے لڑ رہا ہے، اللہ دی زمین تے لڑ رہا ہے، رب عرشاں تے بیٹھا اینو تمام لوگاں وچ اونچیاں کر چھڈے گا۔ جیڑا دین اسلام دی سر بلندی واسطے اپنے ملک اور مسلمانہ دی حفاظت واسطے لڑدا ہے۔ آئیے ذرا توجہ فرمانا، اور اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا، پھر قرآن بولیا، فرمایا یرید اللہ ان یحق الحق بکلماتہ ویقطع دابر الکافرین۔ اللہ اکبر، فرمایا اللہ اس بندے نو پسند کردا ہے جیڑا رب دے دین نو، اللہ دی توحید نو غالب کرن واسطے لڑدا ہے، تے جیڑا شہرت واسطے لڑدا ہے نہ تے او دنیا دے اندر کامیاب ہوندا ہے نہ او آخرت دے اندر کامیاب ہوندا ہے۔ ہن آئیے ذرا توجہ فرمانا، جنگ بدر دا موقع بن گیا، نبی پاک علیہ السلام دے یار تیار ہو گئے، آپ نے فرمایا صحابہ کو مشورہ لیا بھی کون کون اس جنگ میں حصہ لینا چاہتا ہے؟ تعداد بڑی تھوڑی ہے، یار بڑے کمزور ہے، اور جناب آلات حرب کوئی نہیں، جنگی ساز و سامان کوئی نہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے بولے محبوب میں تواڈے نال ہاں، فاروق بولے محبوبہ میں بھی تیار ہاں، عثمان و علی بولے محبوب جی میں بھی تیار ہاں، ریت اور کولیاں تے لیٹن والے بلال بولے محبوب جی میں بھی تواڈے نال ہاں۔ اللہ ایک گلاں باتاں ہو رہی ہیں، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اچھا بھی اے میرے مہاجر ساتھی تے تیار نے، اوے انصاریوں تواڈے وچوں کون تیار ہے؟ نبی پاک نے مشورہ طلب کیتا، انصار نے کھڑے ہو کے نعرہ تکبیر بولیا، محبوب سونیا جتھے تواڈا حکم ہوئے گا ساڈی جان بھی قربان ہوئے گی، ساڈا مال بھی قربان ہوئے گا۔ آقا جی تسی حکم کرو، اسی دریاواں سمندراں دے اندر گھوڑے اتار دیاں گے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت سیدنا سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے، اور حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اللہ دے پیغمبر اسی اونا لوگاں اور اونا ساتھیاں جیسے نہیں جنہاں نے موسیٰ پیغمبر نو آکھیا سی اے موسیٰ اساں رج کے کھا لیا، پانی پی لیا، ہن تو تے تیرا رب جا کے لڑو، ساڈے کولو لڑیا جاندا نہیں لڑیا جاندا۔ محبوب تسی حکم کرو، جان بھی قربان کر دیاں گے، مال بھی قربان کر دیاں گے۔ ہن پیغمبر علیہ الصلوۃ والسلام دی فوج تیار ہوگی،
اے فوج کنی سی بھلا جنگ بدر دی فوج کنی سی 313 اللہ بوڑھے بھی موجود نے بچے بھی موجود نے نوجوان بھی موجود نے حضرات ذی وقار اینا دے اندر کسے دے کول تلوارے ڈھال کوئی نہیں کسے کول تیرے چلان واسطے کمان کوئی نہیں کمانے تے تیر کوئی نہیں اللہ اکبر کیسا لشکر میرے پیغمبر دا تیار ہویا ہے حضرات ذی وقار ذرا توجہ فرمانا صدقے جاواں قربان جاواں اللہ اکبر کبیرہ اللہ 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 ذوالجلال دا قرآن اعلان کر دے اللہ فرما دینے والا قد نصرکم اللہ ببدر وانتم اذلہ فاتقوا اللہ لعلکم تشکرون اللہ ذوالجلال اپنے قرآن دے اندر اس بات دا اعلان کر رہے نے او کائنات دیو لوگو اسی اللہ اللہ او میرے نبی دیو یارو اسی تے تواڈی پہلے بھی مدد کر چکے ہیں یعنی بدر دے میدان دے اندر بھی اسی تواڈی مدد کر چکے ہیں اللہ اکبر کبیرہ اور ساڈی مدد کرن دا مقصد ہے وے اللہ اللہ تاکہ تسی اللہ پاک دا شکر ادا کرو اللہ پاک دیاں تعریفاں کرو اللہ اکبر کبیرہ ہن اللہ پاک دے پیغمبر توجہ میری طرف رکھنا نبی پاک علیہ السلام دے یار انج کر کے نکل پئے نے اور 2 گھوڑے نے صرف 2 گھوڑے اللہ اللہ اور چند اونٹ نے اور جناب ایک اونٹ دے اوتے 2 3 سوار ہون والے گھوڑے دے اوتے بھی 2 سوار ہون والے اللہ کدے جناب کسے دی پیدل دی واری آ جاندی کسے دی جناب سوار ہون دی واری آ جاندی اے رمضان المبارک دے اندر اور جناب ایک 2 کھجوراں کھا کے روزہ رکھ کے سفر کرنے والے نبی دے یار اور جنگ دے واسطے اپنی جان داؤ تے لگان واسطے آئیے ذرا توجہ کیجئے جیڑا کہندا روزہ نہیں رکھیا جاندا بھوک پیاس برداشت نہیں کیتی جاندی شوگر تے یرکان دا مریضا میں کی کرا نمازاں نہیں پڑھیاں جاندیاں اللہ تینوں مینوں پلیٹ دے اندر انج سج کے تیار ہو کے دین پلیٹ دے اندر مل گیا تا تینوں قدر نہیں زور نہیں لگیا مال نہیں لگیا خون نہیں لگیا تا قدر نہیں ہے جنہ خون لایا ہے جنہ مال خرچ اور وقف کیتا ہے پوچھ اونا دے کولو ان دی قدر کیے صدقے جاواں قربان جاواں حضرات ذی وقار میرے پیغمبر علیہ السلام نے انج کر کے اپنی فوج نو تیار کر لیا آقا علیہ السلام دے کول حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو دس دینے اللہ حضرت عبداللہ بن مسعود بیان کر دینے جیڑا کفار دا لشکر ہے نا 1000 دی تعداد ہے اور انہ دا سپہ سالار ابو جہل اس لشکر دی سپہ سالاری کر رہا ہے اور انہ دے کول بے تحاشا اونٹ نے 100 گھوڑا ہے اور روزانہ کم از کم فوجیاں دے واسطے کدے 9 اونٹ ذبح کیتے جاندے نے کدے جناب 10 اونٹاں نو چھری پھیری جاندی ہے انہ دے کھان دے واسطے ٹول تے سرنگیاں بج رہی ہیں شراباں پیتیاں جا رہی ہیں 313 نو اسی رگڑ کے رکھ دینا ہے ایک مٹھی پر ساڑھے سامنے آکے مچھانو تاؤ دیتا جا رہے ہیں بلے بلے ہو رہی ہے ساڑھے اگے کینے کیلے مکوڑے اللہ اکبر کبیرہ اے بھی بات یاد رکھ لو جدو بندہ کسی نو حقیر سمجھ دائے اللہ تعالیٰ خود نو حقیر بنا دین دے جدو کوئی کسی نو کمتر سمجھ دے اللہ تعالیٰ اس بندے نو عزت دے کے جڑا کمتر سمجھن والا نو ذلیل کر دین دے آئیے ذرا توجہ فرمانا صدقے جاواں قربان جاواں اللہ اکبر کبیرہ اللہ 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 میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بدر دے میدان دے اندر پہنچ گئے خیمے لگ گئے اللہ دے پیغمبر دے یار بھی آرام پہ کر دینے ادھی رات دا ٹائم ہویا میرے نبی نے اللہ پاک دے سامنے ہاتھ اٹھا لے اللہ پاک دے کلو دعاواں کرنیاں شروع کر دیتیاں رب کریم دے سامنے
نے رونا شروع کر دیتا. اللہ ویکھتے سہی نا تیرا نبی چند فوجیاں نو لے کے چند ساتھیاں نو لے کے چند جناب فوجیاں دا دستہ تے لشکر لے کے تیرے دین دے واسطے تیرے دین دی سر بلندی دے واسطے تیری راہ دے اندر نکلے آئے. اللہ اکبر کبیرہ صدقے جاواں قربان جاواں. ادھر جناب کافراں دے اندر ٹول تے ٹمکے پہ وجدے نے. اور اے بھی ایک بات یاد رکھ لو اللہ کریم نے فیصلہ کر دیتا اے میرے محبوب پیغمبر انہاں نو دس دیو جیڑا بندہ دین اسلام دی خاطر لڑے گا جہاد کرے گا اگر تعداد تھوڑی بھی ہوئے گی اور پیغمبر دی اطاعت کرے گا تعداد تھوڑی بھی ہوئے گی اللہ غلبت فئتن کثیرتن اسی جناب بڑی جماعت دے اتے تھوڑیاں نو اسی غالب کر دیاں گے. اور اگر اے اللہ دے رسول دی نافرمانی کرنگے اطاعت نہیں کرنگے اللہ کہہ رہے نے اسی بڑی تو بڑی جماعت نو شکست دے کے تھوڑیاں نو انہاں دے اتے بھاری کر دیاں گے. آئیے ذرا توجہ کرنا صدقے جاواں قربان جاواں. اللہ دی راہ دے اندر نکلنا مقام بڑا ہے ان دی فضیلت بڑی ہے عظمت بڑی ہے. عظمت کی ہے آقا علیہ السلام نے فرمایا ما اغبرت قدم عبدی فی سبیل اللہ. آپ نے فرمایا بندہ جہاد دے واسطے نکلیا گھوڑے تے بیٹھا یا پیدل جا رہا ہے اور گھوڑے دے سنبوان دے وچوں نکل کے مٹی دے اتے پہ رہی ہے پیدل ٹر رہا ہے جناب گرد و غبار ان دے اتے پہ رہا ہے. اللہ دی راہ دے اندر جاندیاں جہاد کردیاں لڑدیاں جیڑا کٹا ان دے جسم دے اتے پہ جائے گا رب اس حصے دے اتے جہنم دی اگ نو حرام کر چھڑے گا. یہ مقام ہے. لیکن اگر پیغمبر دی اطاعت کسی بھی کام دے اندر نہیں ہوئے گی ناکامی ملے گی. آتے نے ایک چلکی دکھاواں اللہ اللہ جنگ احد دا موقع ہے. نبی پاک علیہ السلام نے تھوڑی جی آواز کھولو. نبی پاک علیہ السلام نے اپنے جناب اللہ اللہ 100 صحابہ نو درے دیتے کھڑیاں کر دیتا پہاڑی دے اوپر کھڑیاں کر دیتے. آقا بس ٹھیک ہے آقا علیہ السلام نے فرمایا تسی درہ نہیں جے چھوڑنا فتح ہوئے جا شکست ہوئے تسی درہ نہیں چھڑنا. اللہ اللہ پاک نے کافران دیتے مسلمانوں نو بھاری کر دیتا فتح عطا فرما دیتی. او مسلمانوں جدو کافر اگے لگ کے نس پہ اللہ اللہ اور جناب مسلمانہ نے مال غنیمت لٹنا تے کٹھا کرنا شروع کر دیتا. اللہ پاک نے فتح عطا فرمائی. اور جڑے درے تے صحابہ کھڑے نے کہنے لگے چلو چلیے اللہ پاک نے فتح دے دیتی چلو جناب کے جا کے مال غنیمت کٹھا کریے. اللہ اکبر کبیرہ. چند صحابہ کہنے لگے نہیں پیغمبر دا حکم سی اللہ چھوڑ درہ نہیں ہے چھوڑنا. کہنے لگے یار فتح دا مقصد سی اللہ پاک نے فتح دے دیتی ہے اور حضرات زی وقار اور فتح ہونا مقصد سی مقصود سی فتح ہو گئی ان کے سگال دی ٹینشن ہے چلو چلیے جا کے مال غنیمت لٹیے تے کٹھا کریے. ادھر حضرات زی وقار درہ چھوڑیا پچھو حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ جو کہ اجے مسلمان نہیں سن ہوئے آئے حملہ کیتا اور چند 10 یا کموں پہ صحابہ رہ گئے انہوں نے شہید کر دیتا اور پچھو فتح نو اللہ نے شکست کے اندر تبدیل کیتا. پیغمبر علیہ السلام بھی زخمی ہوئے صحابہ شہید ہوئے. کیوں ہوئے دسیا کہ اگر پیغمبر دی نافرمانی کرو گے اسی تو اڈی فتح نو شکست اندر تبدیل کر دیاں گے. وہ تے میدان ہے جتھے اپنیاں جاننا لے کے لڑنڈے نے تے جیڑا بندہ تندرست ہوئے گھر چ بیٹھا ہوئے تے پیغمبر دی نافرمانی کرے تے اندہ کیا حال ہوئے گا اندہ کی عالم ہوئے گا. چھوٹی جی نافرمانی 10 دن ہے اور پلے بال لو. آقا علیہ السلام نے فرمایا بندہ تندرست ہوئے صحیح سلامت ہوئے مسجد وچ آ سکدا ہوئے می بارش کنی کچھ بھی نہ ہوئے لیکن او گھر دے اندر نماز پڑھے اس بندے دی نماز نہیں ہوندی. ہن اکثر بندے پڑھ دے عشاء دی نماز کرے بس جی تھکے سا مغرب دی گھر پڑھ لے تھکے سا تو پڑھ لئی لیکن تینوں فائدہ ہونا نہیں ہونا کیونکہ پیغمبر نے بین لا دیتا. ایک نبینا سے آبی آکے اجازت منگے کہ میں نو گھر دے اندر نماز دی اجازت دے دیو مدینے تو باہر میرا گھر اکھا تو نظر نہیں آندا لیاؤن والا کوئی نہیں مدد تے معاونت کرنے والا کوئی نہیں میں نو اجازت دیو گھر نماز پڑھ لیا کر. آپ نے فرمایا ٹھیک ہے پڑھ لیا کر. ٹر گیا جدو مسجد دے دروازے کھول گیا
آپ نے فرمایا واپس موڑ، واپس مڑیا، آپ نے فرمایا ارجی لوٹ، لوٹیا، فرمایا کیا تیرے کنہ دے اندر اذان دی آواز پیندی ہے؟ جی محبوب جی میرے کنہ دے اندر اذان دی آواز پیندی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر تینوں اجازت نہیں ہے اذان سن کے مسجد دے وچ آ کے نماز پڑھنی ہے، مسجد دے وچ آ کے نماز پڑھنی۔ ہٹا کٹا بندہ دکان وچ نماز پڑھے، اے نماز دی گل میں تاں کیتی ہے ادھروں اللہ پاک دی طرفوں نماز دا ٹائم ہو گیا، مؤذن نے اذان پڑھ لئی، ادھر کفار بھی سامنے آلات حرب تے جناب جنگی ساز و سامان دے نال تیار نے۔ نبی پاک نے حکم فرما دیتا دو صفہ بنا لو میرے یارو، ایک صف پیچھے ہو جائے میں امامت کرواواں گا، ایک صف جناب کفار دا سامنا کرے اگر دشمن حملہ کرے، دوسرے میرے پیچھے نماز پڑھن۔ اللہ اللہ اللہ، ہن ایک صف نے ایک رکعت پڑھی پیچھے ہو گئے، دوسری رکعت والے اگے آ گئے، میرے پیغمبر دیاں دو رکعتاں انہاں دی ایک ایک رکعت۔ اللہ پاک نے بدر دے میدان دے اندر بھی اعلان کر دیتا میرے محبوب پیغمبر جی انہاں نوں دس دیو جہاد ہووے یا گھر ہووے سفر ہووے، نماز تے جہاد تے تلواراں دے سائے تھلے بھی معاف نہیں، دشمن دے تیر تے تلوار دے سامنے بھی معاف نہیں۔ حضرات ذی وقار محاسبہ تے معائنہ اپنا خود کرنا ہے۔ آئیے ذرا توجہ فرمانا، نماز دے پابند بنو، اوے جہاد نہیں کرنا، تلواراں لے کے نہیں نکلنا، گنا کلاشنا لے کے نہیں نکلنا، صرف تینوں 5 ٹائم اللہ دی طرفوں بلاوا آوے اور آندا ہے تو اللہ دے گھر وچوں دی رضا واسطے 5 وقت دوڑیا چلا آئے، ذوق تے شوق نال چلا آئے، تیرے پنڈ تیرے ملک تیرے شہر دیاں مسجداں بھر جان، اللہ دے سامنے گریا زاری کرن لگ پین، اللہ نو منان لگ پین، غربا یتیمہ مسکینہ دی مدد کرن لگ پین، بھکھیاں تسیاں نو کھانا پلانا شروع کر دین، ایک دوسرے دی معاونت ایک دوسرے دا دل دے اندر درد پیدا کر لین۔ اللہ فرماندے نے تانوں جنگ لڑن دی لوڑ نہیں، تسی صرف اے کام کر لو، کافراں نو تباہ و برباد کر کے تانوں فتح میں خود عطا فرما دیاں گا۔ لیکن مسلمان دور ہے، تہاڈیاں مسجداں دے اوتے حملے کیتے جا رہے نے، مسجداں گرائیاں جا رہی ہیں، انہاں میداناں دے اندر جا کے اپنا ملک تے مسجداں بچائیاں، اسی اپنے ملک چ رہ کے نہیں بچا سکدے۔ مسلمان بھی پکے ہاں۔ حضرات ذی وقار آئیے ذرا توجہ فرمانا، صدقے جاواں قربان جاواں رب دا قرآن بولیا، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذا لقیتم الذین کفروا زحفا فلا تولوہم الادبار۔ او جدو میدان دے وچ نکلو پیٹھ پھیر کے نہیں نسنا، اللہ اللہ منہ موڑ کے نہیں نسنا، کفار دی تعداد زیادہ ویکھ کے نہیں ڈرنا، اللہ تانوں فتح عطا فرمائے گا، دلیری تے ہمت تے قوت دے نال لڑنا ہے۔ مسلمانوں ذرا توجہ فرمانا، پھر اللہ پاک نے کو اور حکم جاری کر دیتا، فرمایا وَأَطِیعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ۔ اللہ ذوالجلال فرماندے نے تیرا گھر ہووے، بازار ہووے، تیری دکان ہووے، تجارت ہووے، سفر ہووے، کاروبار ہووے، جہاد ہووے، ہر جگہ تے اللہ دے پیغمبر دی اطاعت کرنی ہے، ہر جگہ تے پیغمبر دی گل مننی ہے۔ حضرات دی وقار آئیے ذرا توجہ فرماندے جانا، صدقے جاواں قربان جاواں۔ ہن غزوہ بدر دا میدان سج گیا، میرے نبی دے یار آمنو سامنے کھڑے ہو گئے، ادھروں کفار بھی سامنے کھڑے نے۔ اللہ اللہ انہاں دے کول سامان بھی پورا، انہاں دے کول پاور بھی پوری، لیکن انہاں دے کول ساز و سامان بھی پورا نہیں ہے، لیکن انہاں دے کول سب تو وڈی چیز جیڑی پہلے نمبر تے اللہ دا رسول موجود ہے، دوسرے نمبر تے انہاں دا ایمان اللہ دے اتے بالکل پختہ ہے۔ انہاں دا ایمان اپنے رب دے اتے پختہ ہے کہ ساڈا رب سانو کدے ناکام نہیں کرے گا۔
अल्लाहु अकबर कबीरा सदके जावा कुर्बान जावा। पैगंबर अलैहिस्सलाम ने अल्लाह पाक दे कोलों दुआवां कीतियां, रब्बा सोनिया तू मेरी मदद दा वादा कीता सी, हुण मेरी मदद कर। अल्लाह सोनिया गल सुन ले, मेरे पैगंबर ने हाथ उठाए ने, अल्लाह अगर तू मेरी मदद नहीं करेगा, अल्लाह अगर तू मेरी मदद नहीं फरमाएगा, मेरी नुसरत नहीं फरमाएगा, फिर असी मिट जावांगे, असी तबाह हो जावांगे, असी खत्म हो जावांगे। जमीन दे उत्ते तेरा नाम लैण वाला कोई नहीं रहेगा, जमीन दे उत्ते तेरे कलमा हक नू बुलंद करने वाला कोई नहीं रहेगा। अल्लाह सोनिया मेरी मदद फरमा। मेरे पैगंबर दुआवां पे कर देने, फाताहु अबा बकरिन फअखज़ रिदाअहु फअनफअताहु अला मलकिबई सुम्मा तरमहु। मेरे पैगंबर अलैहिस्सलाम इन्नी दुआ कीती, अल्लाह पाक दे सामने रो रो के मेरे नबी दे कंधियां तो चादर मुबारक नीचे गिर गई। अल्लाह अल्लाह जिंदे बारे अल्लाह दा कुरान कहंदा है, फरमाया या अय्युहल मुज़म्मिल, कि अल्लाह पाक ने फरमाया या अय्युहल मुद्दस्सिर, सदके जावा कुर्बान जावा। कि अल्लाह पाक ने फरमाया ओ मेरे महबूब पैगंबर, असी ते तेरी चादर दियां भी कसमां उठाइयां, असी ते तेरे कंबल ओढ़न दियां भी कसमां उठाइयां, असी ते तेनू बार बार जगह ते इज्जत ते मुकाम बख्शिया। ऐ मेरे महबूब पैगंबर क्यों परेशान हो रहे हो, असी तुहानू इत्थे भी भला कलियां छड्डांगे। अल्लाह जी मैनू डर पिया लगदा है, मेरे चंद सहाबा मुट्ठी भर मेरे यार मेरे बेली। अल्लाह सोनिया अल्लाह अकबर, अल्लाह अगर अज ए कट गए तेरा नाम लैन वाला कोई नहीं रहेगा। अगर अहले हक मुक जान, अल्लाह दी जमीन दे उत्ते क़यामत क्यों ना आ जाए। हजरत ज़ीवकार मेरे पैगंबर रो रो के दुआवां पे कर देने, अल्लाह अगर मेरा अबू बकर कट गया, आज अगर मेरा उमर कट गया, आज अगर मेरा उस्मान अली कट गया, अल्लाह अगर आज मेरा बिलाल कट गया, अल्लाह सोने आज मेरा अगर उबैदा बिन जर्राह कट गया, आज मेरा अगर हमजा कट गया, अल्लाह फिर तेरा धरती दे उत्ते नाम लैण वाला कोई नहीं रहेगा। तवज्जो फरमाना, तेरी तौहीद दा नकारा वजाण वाला कोई नहीं रहेगा। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने दुआवां कीतियां, अल्लाहु अकबर कबीरा। उधर हजरत अबू बकर सिद्दीक आए, पैगंबर दे कंधियां ते चादर पाई, हत्थां नू पकड़ के नीचे कर लिया, इंज कमर मुबारक नू जफ्फा पा लिया, अखां दे विचों आंसू टप गए। महबूबा अज ते रब नाल गिले शिकवे शुरू कर दिते ने, अज ते अल्लाह पाक नाल लड़ना ही शुरू कर दिता। महबूब जी बस कर जाओ, बस कर जाओ। अज तुहाडी दुआ नू वेख के मैनू इंज लगदा है मेरा रब साडी मदद जरूर फरमाएगा। तुहाडी दुआ ते तुहाडा दर्द वेख के मैनू लगदा कि मेरा रब साडी मदद जरूर करेगा, तुहाडियां दुआवां नू खाली नहीं लुटाएगा। सदके जावा कुर्बान जावा। हजरत अनस रज़ी अल्लाह तआला अन्हु बयान कर दे, आका अलैहिस्सलाम ने फरमाया, आप नमाज पढ़ रहे सन, नमाज के बाद आपने फरमाया फलाना काफर इत्थे मारिया जाएगा, फलाना उत्थे मारिया जाएगा, फलाना उत्थे मारिया। नबी पाक के इशारे नाल दस रहे ने, हत्ता के इत्थों तक के जिवें बंदा हाथ ला के नहीं किसी जगह नू दसदा कि इत्थे मारिया जाएगा, उत्थे मारिया जाएगा। और इन्ने दौरान साहबा ने ना एक गुलाम पानी पिलाने वाला पकड़िया, अल्लाह काफरां दा जेड़ा पानी पिलांदा सी ओनू मारदे पए ने। 10 अबू सुफियान किथे वे, 10 अबू जहाल किथे वे, उतबा शैबा किथे वे। अल्लाह अल्लाह कहंदा मैनू अबू सुफियान दे मुतल्लक कोई पता नहीं, लेकिन उतबा ते शैबा दा मैनू पता फलां जगह ते मौजूद ने। कह उन्हां फिर मारिया, नहीं नहीं 10। नबी पाक ने सलाम फेरे, आपने फरमाया जो वो कहंदा मैनू अबू सुफियान दा नहीं पता, वो सच कहंदा, उन्होंने वाकई पता नहीं। तो जो उतबा शैबा दा कहंदा अल्लाह वो बिल्कुल सच कह रहा है।
اور تسی انہوں مار دیو تے جدو جھوٹ بول دیا کہ میں تنہوں ابو سفیان دا دس دیں ادو تسی انہوں چھڑ دیں دیو جبکہ وہ جھوٹ کہہ رہے انہوں پتہ ہی نہیں ابو سفیان دا اے بھی نبی پاک دا ایک معجزہ سی پھر پیغمبر نے فرمایا کہ فلاں کافر فلاں کافر فلاں کافر اے بھی نبی پاک دا ایک معجزہ سی گا اللہ اکبر کبیرہ صدقے جاواں قربان جاواں اللہ دا قرآن کہندہ ہے اسی پھر جدو لشکر آمنو سامنے ہوئے قد قان لکم آیت فی فیعتین التقطا فیعت تقاتل فی سبیل اللہ مؤخرا قافرت يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنصره من يشاء اللہ جدو دو فوجہ سامنے آ گئیاں کفار دا لشکر 1000 دا مسلمانہ دے 313 نے اللہ دلہ دے اندر ڈر بھی آ سکدا سی لیکن اللہ پاک نے حکمت اختیار کی تھی اللہ پاک نے مسلمانہ دی اکھاں دے اندر ایسے کیمرے پھٹ کر دیتے اللہ اللہ کہ کافران دی تعداد انہوں بالکل تھوڑی لگن لگ پئی اللہ فرما دینے اسی جنوں چاہیے بڑھا دئیے جنوں چاہیے کام کر دئیے جنوں چاہیے قوت مدد دئیے جنوں چاہیے نہ دئیے اللہ اکبر کبیرہ ہن زمین دیتے پیغمبر نے دعا کی تھی اللہ ساڑی مدد کر نبی پاک علیہ السلام دی دعا دا رنگ انجایا کہ اللہ پاک نے آسمان دے تو 1000 فرشتے نو زمین تے بھیج دیتا ہے اللہ پاک نے 1000 فرشتہ بھیجیا کہ جاؤ میرے محبوب دے نال جا کے میرے محبوب دے ساتھیاں نال جا کے میدان دے اندر لڑو اللہ اکبر کبیرہ حضرات تیزی وقار درہ توجہ فرمانا ہون 1000 دا فرشتہ آیا اللہ دا قرآن کہندے فرمایا اذ تستغیثون ربکم فاستجاب لکم منی ممدکم بألف من الملائکتی مردمی اللہ اللہ مردی فیل جدو تسی اپنے رب دے سامنے انج ہاتھ اٹھا کے انج اپنے دامن پھلا کے اللہ پاک دے کولوں دعاواں پہ کر دے سی اللہ پاک نے آسمان دے تو پیپ در پہ 1000 فرشتے نال تواڈی مدد کی تھی اللہ اکبر کبیرہ اللہ اللہ فرمایا جبریل جی رب جلیل فرمایا چل گھوڑے تے سوار ہو جا چل بدر دے میدان دے اندر چل میکائیل تمہیں بدر دے میدان دے اندر نبی پاک علیہ السلام فرما دینے او میرے او پروانے او گھبرانا نہیں ہے پریشان نہیں ہونا اللہ غم نہیں کرنا کیونکہ اللہ پاک دی طرف جبریل بھی اپنے گھوڑے تے سوار آگے نے دوسرے فرشتے بھی آگے نے اللہ اللہ اور صحابہ کرام کہندے نے اسی اپنی تلواراں لے کے لہرا کے جدو نکل دے کافران دیاں گردنا کٹن واسطے آجے اسی کافر دے قریب بھی جان دے ساڑھے جان تو پہلا کافر دی گردن کٹی جان دی اللہ اکبر ایک صحابی نبی پاک علیہ السلام دے کول آیا کہنے لگیا محبوب جی میج کر کے کافر دے پیچھے دوڑ رہا سا تے آسمان دے وچوں آواز آ رہی سی ہیزوم بھاگ یعنی کہ یہ فرشتے کا گھوڑا تھا اس کا نام ہیزوم تھا اور اسے کہہ رہا تھا ہیزوم بھاگ ہیزوم دوڑ اللہ اکبر اور کہندے نے جدو میں کافر دے قریب گیا میرے جان تو پہلا اوندے کوڑا وجن دی آواز آئی زمین تے گریا جدو میں دیکھیا اوندہ چہرہ پھٹ گیا اوندہ رنگ زرد ہویا آقا جی میں منظر وے کیا ہے نبی پاک مسکرا پہ سجدے پہ گئے ربا تیرا شکر ہے تو جیڑے فرشتیاں نال ساڑی مدد دا وعدہ کیتا سی وہ فرشتے زمین تے بھیج دیتے ہیں فرشتے اترتے تھے جب لوگ درد دل سے پکارتے تھے اپنے رب کو جب نیتیں خالص تھی جب لوگوں کا درد تھا دین اسلام کی سر بلندی کے لیے جب لوگ نکلتے تھے اور اپنی اولادوں کو اور اپنی جانوں کو قربان کرتے تھے اللہ نے کبھی ان کو اکیلا نہیں چھوڑا تھا جب وہ پیغمبر کی اطاعت کرتے تھے اور پیغمبر دی اطاعت بھی ہے اپنے آپ نو عاشق رسول بھی کہنا ہے میں تو سارے کہنے ہیں لیکن کام بھی وہ کرنے ہیں جڑے ہندوہ تے کافران دیاں رسمہ لینے ساڑھے کام بھی ہونے اور افسوس دی بات ہے
حضرات ذی وقار اتنا بابرکت اور عظمت والا مہینہ ہے. پیغمبر علیہ السلام نے فرمایا کہ افطاری دے وقت روزانہ اللہ ہر بندے دی ایک دعا ضرور قبول کردا ہے. ہن افطاری دا ٹائم ہوندا ہے. یقین منو اپنی اکھاں نال بھی منظر ویکھے نے, لوگ گپاں مار رہے ہوندے نے, ٹھٹھے مخول کر رہے ہوندے نے, چھیڑا کر رہے ہوندے نے ایک دوسرے نو, اور جناب موبائل چلا رہے ہوندے نے, کوئی پتہ ہی نہیں, اور مسیتاں چاہ کے کہندے نے دعا کرو رب ساڈی مدد کرے. اللہ اکبر. رب ایہو جے نمونیاں دی مدد نہیں کردا جنہاں نو پتہ ہی نہیں ساڈے خالق نال ساڈا تعلق کی ہے. مسجداں خالی, رات دے قیام تے کھڑے نہیں ہویا جاندا. اے بدر دی دھرتی ہے نوجوانوں, بدر دی دھرتی ہے او نوجوانوں. روزے رکھے نے, کھجوراں کھا کے, گھٹکا چوس کے, اور صحابہ کہندے نے اتھوں تک بھی حالت بن گئی کیڑا کوئی ایک دن جا کے تے شام نو گھڑے مڑے آئے سن. کئی دنوں تے محاصرہ اور جنگ رہی, اور کہندے نے جدو کھجور کھان نو نہیں سی لبدی اسی گٹکاں چوس کے روزہ رکھ دے سا. اللہ دیاں نعمتاں کھا کے نشکریاں کر کے تے غریباں دے مذاق اڑا کے, ایک غریب نو 500 دی تھیلی دے کے تے 5 سیلفیاں بنا کے اون دی عزت نفس نو مجروح کر کے تے مسلمان کہندا. پھر کہندا بدر والے فرشتے کیوں نہیں آتے, خندق والی مدد کیوں نہیں آتی, کیسے آئے؟ اسی تے جناب کسی نے روٹی کھلائیے تے ہوندیاں سیلفیاں بنا لے دیاں, ویکھو میں روٹی پکا کے کھوا چھڈی انو. کیسا طریقہ کار آ گیا. میں شروع دے اندر بات کیتی ہے, جیڑا بندہ دکھلاوے واسطے کام کردا بھویں اپنی جان کیوں نہیں میدان دے اندر قربان کردا, رب اون دی جان دا مل پاوندا. او گونگیو بولو, رب مل پاوندا نہیں پاوندا. ساڈا دین اسلام نال پیار ہے, نہ جنگاں تے اسی کتھے لڑنیاں جا کے, اور جاناں تے کتھے دینیاں میں گلاں ہیں کہ حرمت رسول پر جان بھی قربان ہے. کون سی بے حرمتی ہے جو مسلمان نہیں کرتا. کافر پہ کیا شکوا, کافر نو کس گل تو برا کیوں تو ہے ہی برا تے مسلمان ہے جو اپنے نبی دی سب تو زیادہ توہین کردا ہے. اللہ اکبر کبیرہ, صدقے جاواں قربان جاواں. رمضان گزر گیا, کوئی پتہ نہیں, کوئی قدر نہیں کیتی قسم اللہ دی, کوئی احترام نہیں کیتا, گزردہ جا رہا ہے. اللہ اللہ اللہ. میں پوچھاں کنے قرآن پڑھ لے, کنے سپارے پڑھ لے, کنے رات نو قیام کیتے, چند بندیاں دے سوا کو ہاتھ نہیں کھڑا کرے گا. ایڈا لمحہ قیام کتھوں کریے. اللہ اکبر. افسوس ہے, توف ہے مسلمانوں پہ. یہ درد دل ہے جو لوگوں کے سامنے نکل رہا ہے. ہم ایک آٹے کی تھیلی کے لیے گھنٹوں کھڑے رہتے ہیں, رب کو منانے کے لیے آدھا گھنٹہ بھی نہیں قیام میں کھڑے ہو سکتے. رب کو کہتے ہیں حالات بدل دے, کیسے بدلے حالات. اللہ اکبر کبیرہ. تین گھنٹیاں دی لائن چ کھڑے رہنے ہیں, تین گھنٹے مہر جالا وچ روٹیاں دا انتظار کر لینے ہیں. افسوس ہے مسلمان تے کہ ادھے گھنٹے دا رات دا قیام نہیں کر سکدا. فتوے پھر دین والیاں تے نمازیاں تے, ویکھیا وڈیاں نمازیاں نو, تینوں بھی ویکھیا تو جڈا کہ وڈا ہے. رب کہہ رہا تینوں ویکھیا تیرا مل پاؤں گا جدن تو میری عدالت وچ آئے گا, ادن تو ویکھے گا رب دے قہر نو, رب دا قہر کی ہوندا ہے. تھوڑی سی زمین میں تھرتھلی آتی ہے تو مکانوں کو چھوڑ کے بھاگ جاتے ہو. اور اللہ دے بندیو, زلزلہ آئے تے اسی لکھاں دیاں پراپتیاں تے بزنس چھوڑ کے نس پہنے ہیں, کیوں کتے جان نہ چلی جائے. رب کہندا میرے در تے آ, مینوں منا, تیرے تے زلزلے آنی نا.
اللہ اکبر کبیرہ، صدقے جاواں، قربان جاواں۔ آئیے ذرا توجہ فرمانا، اللہ پاک نے آکھا 1000 نہیں 3000 نال بھی مدد کرانگا، میں 5000 فرشتیاں نال بھی تہاڈی مدد کرانگا۔ اللہ دا قرآن ہے۔ حضرات تیزی وقار، آئیے ذرا توجہ فرمانا، ہن میرے نبی دے یار پہ لڑ دے نے، کوئی ادھروں پہ تلوار چلا رہا ہے، اللہ اللہ اللہ، کوئی ادھروں تیر پہ مار رہا ہے۔ اللہ پاک نے 313 دے ہوتے 1000 رو فتح عطا کر دیتی ہے۔ حضرت عبد الرحمن رضی اللہ تعالی، گل سنے ذرا توجہ نال، رضی اللہ تعالی رو کہندے میں کھڑا سا، میری سجی سائیڈ تے بھی ایک بچہ تے کھبی سائیڈ تے بھی ایک بچہ، اللہ اللہ، تے میں سوچن لگ پیا یار کاش کو ذرا قوی مضبوط میرے سجے کھبے ہوندے تے ڈٹ کے جنگ لڑ دے، اگر کسی کو مدد لین دی ضرورت پیندی تے مدد بھی لے لیندے، اے چھوٹے چھوٹے بچے ساڑی کی مدد کرنگے۔ فرمان دینے اجے گلائیں میں سوچ دا پیاواں، ایک بچے نے میرے کو سوال کر لیا، یا امی، او میرے چاچا جان، اللہ اللہ، ابو جہل کتھے؟ میں کیا تو ابو جہل نو کی کرنا ہے؟ کہن لگیا سنیا ساڑے نبی دیاں توہین نہ کردہ ہے، ساڑے نبی دی توہین کردہ ہے، اللہ اللہ، میں اس کافر نو واسلے جہنم کرنا۔ میں حیران رہ گیا، چھوٹا جا 10-12 سال دا بچہ تے دا جذبہ ویکھو، منہ چھوٹا تے گل کڈی وڈی ہے، اجے گلاں پیا کردا۔ دوسرا آ گیا، چچا جان مینوں دسو تے سی ابو جہل کون ہے؟ اللہ اللہ، میں بڑا حیران ہویا، اللہ اکبر کبیرہ۔ آندے میں آکھیا آؤ سامنے کافراں دیاں صفاں پیاں سدھیاں کردا ہے، آؤ ابو جہل ہے۔ کہن لگے میں اجے اشارہ کیتا ہے، اللہ او شہبازاں تے شاہینہ دی طرح اڑدے ہوئے گئے نے، جا کے ابو جہل نو گھوڑے تو نیچے گرا کے دونوں نے بیک وار حملہ کر کے ابو جہل کافر دی تون وڈ کے رکھ دیتی ہے۔ اللہ اللہ، میں حیران ہو گیا یار، میں تے قوی پیالہ بنا سا، ویکھو جذبے تے تربیت کیسی۔ ہمارے بچوں کے لیے دنیا بھی ضروری ہے، کیسے انگریز کا قانون نہیں پڑھیں گے تو جیئیں گے نہیں، میتھ بیالوجی اور سائنس فزکس نہیں پڑھیں گے تو کیسے زندہ رہیں گے؟ یہ تو مر جائیں گے۔ قرآن نہیں پڑھتے تو کوئی بات نہیں ہے، حدیث نہیں پڑھتے تو کوئی بات نہیں ہے۔ دیکھ ان کا جذبہ، ان کی جرت کیا ہے، ماں نے تربیت کی ہے، بیٹا تمہاری زندگی کی کوئی فقط اور قدر نہیں ہے، ہاں تمہاری زندگی کی قدر تب ہے پیغمبر کے لیے جاؤ اور لڑو اور اپنی جانوں کا نذرانہ پیش کر دے۔ تھے ماں نماز واسطے نہیں اٹھا کے بھیج دیا، اینا نظرانے کتھوں پیش کرنے، بال نو ستے پہ نو ماں نہیں اٹھا دی کہ لے این دی نیند خراب ہو جائے، وڈا ہو کے پڑھ لوں گا، وہ وڈا ہو کے پھر ایہو جیاں پڑھاؤں دا، ماں پیو نو اللہ معاف کرے، ماں پیو روندے نظر آؤں دے۔ سب سے پہلے ماں باپ کا قصور ہوتا ہے جو اولاد کو اچھی تربیت نہیں دیتا، اور اس سے اچھی تربیت نہیں ہے تم ان کو قرآن اور حدیث سکھلاؤ۔ دنیا کی تعلیم تو صرف مجبوری ہے، اس کے بغیر تو گزارا نہیں ہے۔ حضرات تیزی وقارا، یہ درہ توجہ فرمانا، صدقے جاواں، قربان جاواں، اللہ اللہ۔ ادھر میدان مقتل دے اندر ابلیس شیطان بھی آ گیا، شیطان بھی آ گیا، اللہ اللہ اللہ۔ اور سراقہ بن مالک دی شکل دے اندر آیا، سراقہ بن مالک بن جوشم مدل جی دی شکل دے اندر آیا ہے، اللہ اللہ۔ کافرانو کہہ رہا تگڑے ہو، وہ ہمت ہو، کیونکہ شیطان اندہ کام ہی ہے، شابہ شابہ لگ گیا رہا تگڑا ہو کے، ان دی ایسی دی تیسی کر دے، انہوں 10 میں کیڑی شیعہ پرا نہ لڑا دیندہ ہے، ماں باپ نہ لڑا دیندہ ہے، اللہ نہ رمضان دا احترام کروندہ ہے، نہ اگے پیچھے دا کروندہ ہے، اندہ کام ہی شیطان نہیں کرنا ہے، شیطان جو ہے۔ اللہ جدوں نے ویکھیا کہ آسمان دے تو فرشتے آ کے کافراں دیاں تونا پہ کٹ دینے، اے نس پہ آگے لاکے ایک مسلمان نے نو اگے دوڑ کے پکڑ لیا ہے، حارث بن حشام نے نو پکڑ لیا ہے، اے نزور نہ لے مکہ ماریا، حارث بن حشام رضی اللہ تعالیٰ زمین تے گر گئے، اے نکل پیاتے لوگ کافر کہنے لگ پہ، اوے سراقہ بن مالک بن جوشم، اللہ کدھر نسیا جا رہے ہیں، تو تے کیا سی میں تو اڈا ساتھ دیواں گا، کہنے لگیا واللہ اللہ دی قسم جیڑی چیز میں وے نہ تو انو نظر نہیں آ رہی، میں اللہ دے عذاب تو پیا ڈرنا
اللہ اکبر کبیرہ اے شیطان سی ادھر میرے نبی دے یار پہ لڑ دینے اے بچے دی قوت بہادری ویکھنا اللہ ادھر حضرت کرما بڑے اجے مسلمان نہیں سن ہوئے اے نہ آ کے تلوار ماریے اس بچے دا بازو کٹ گیا نال لٹکن لگ پیا اللہ لیکن بچہ پھر بھی جنگ پیا کردا ہے اللہ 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 او مسلمانوں اپنے بچیاں دی تربیت تے جذبہ پیدا کرو دین اسلام دا ایندا بازو کٹ گیا تے پھر بھی پیا لڑدا ہے جدوں انہیں ویکھیا کہ بازو مینوں جنگ نہیں کرن دیندا انہیں اپنے پیر دے تھلے انج کر کے اپنا بازو رکھ کے تے کھچ دیتا اللہ اللہ کیوں تو آڑے کیوں آ رہے ہیں میں تے کافراں نوں قتل کرنا ہے ہن قتل کر کے جدوں جنگ ختم ہوئی دوویں دوڑے اللہ دے پیغمبر علیہ السلام دے کول آئے محبوب جی ابو جہل نوں میں قتل کیتا ابو جہل نوں میں قتل کیتا دوویں پہ آندے نے آپ نے فرمایا اچھا لڑو نہیں جھگڑا نہیں کرو اللہ اکبر کبیرہ انج کرو مینوں اپنی تلواراں تے وکھاؤ نا جدوں نبی پاک نے ویکھیا کہ انہاں دیاں تلواراں دوواں نوں خون لگیا ہے آپ نے فرمایا او میرے او شہزادیو تسی دوواں مجاہداں نے رل کے او کافر تے اکھڑ دماغ دی تون کٹ دیتی ہے تے پتہ کڈا اکھڑ دماغ سی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو گئے ایندی داڑھی تو پکڑیا آخری ساواں چل رہی ہیں انہیں اکھاں کھولیاں ویکھیا تے ویکھ کے کہنے لگیا اوئے بکریاں دے چروا کڈا اکھڑ دماغ سی کڈا بدو سی کہنے لگیا اوئے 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 بکریاں دے چرواہیا کیا میرے تو پہلا کو ایدو وڈا چودھری بھی قتل کیتا ہے انہاں ماری تاؤں لاتی کہنا چل چودھری ہے جہنم نو تیرے رنگے چودھری پہلو بڑے جہنم ٹورے ہیں تو کیڑی شے ہے اللہ اکبر کبیرہ اور جناب نبی پاک دے پیراں چلے آ کے اسے کافر دا سر رکھ دیتا صدقے جاواں قربان جاواں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 بولی بولی ذرا جذبہ لے کے میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کافراں دے اماماں نوں ٹایا کافراں دے اماماں نوں ٹایا رب تے شیر دلیراں میدان سجایا دین دی خاطر میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 آکھے یا رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ آکھے یا رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ پاک نبی دے یاراں نال جا کے موڈا لاؤ آکھے یار جے سمجھ آوے تا بولنی ورنہ چپ رہے اللہ اللہ آکھے یا رب فرشتے تائیں وچ بدر دے جاؤ اللہ اللہ پاک نبی دے یاراں نال جا کے موڈا لاؤ پاک نبی دے یاراں نال جا کے موڈا لاؤ اللہ اللہ ہزار فرشتہ فوراً آیا ہزار فرشتہ فوراً آیا لگیاں نہ کچھ دیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کافراں دے اماماں نوں ٹایا رب تے شیر دلیراں اللہ اللہ وچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے خالی ہاتھ کھلوئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب اگے روئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے تیری عبادت کوئی نہ کرسی تیری عبادت کوئی نہ کرسی جی آج کٹ گئے 313 تیری عبادت کوئی نہ کرسی جی آج کٹ گئے 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کھلو گے کفر دے اگے کھلو گے 313 سینہ تان کفر دے اگے کھلو گے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے پجے باقی جتیاں چھڑ کے اور بولو گونگے ہو
اللہ اللہ توجہ فرمانا، اللہ جمعہ دن سو کے آیا کرو، آئیے ذرا توجہ فرمانا، اللہ اللہ کھلو گے 313 سینہ تان کفر دے اگے، 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے پجے، ابو جہل دی گردن کٹ کے، ابو جہل دی گردن کٹ کے وچ رکھ دیتی نبی دیاں پیراں، میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313۔ اللہ پاک نے مسلمانوں نو فتح دیتی، رمضان دے اندر دیتی، اللہ پاک نے مقام دیتا، کیوں؟ اپنیاں جاناں لے کے قربان کرنے واسطے تیار ہو گئے کہ ربا اسی تیرے تے تیرے نبی دی سر بلندی واسطے اور عزت تے شان و شوکت واسطے کھڑے ہیں۔ رب نے پھر مقام دیتا، انشاءاللہ زندگی رہی تے پھر اگے اس تو بیان کریں گے۔ قیدی آئے جڑے 70 پھڑے، پھر انہوں نے معاملہ کی پیش آیا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔